پیار محبت دے بر کے پھول اے لوگ اے مجمع عوام دا سمندر اے عمر آفتاب دلو صاحب دی محبت دے وچ قید ہو گیا اج عمر آفتاب دلو صاحب اے مجمع اے لوگ نارنج لوگ بہادر لوگ نہ جرن والے نہ بکن والے نہ چکن والے اے ساری زندگی عمر آفتاب تیرے کندھے نال کندھا ملا کے چلیں گے آج چاہیں گے وہاں سے نکلے میری مراد
عمر الخطاب للوسا. پاگل دے سر تے پگڑا رکھی بلے شاہ من لے اکھا ملک دا رکھا کھڑا میں ہن جے شخصیت نو دعوت دے رہا او شخصیت